آہ ڈھگیاں تے چڑھ کے آ رہیا انجمن تیرے کولے۔ آہ دیکھو، بڑا نظارہ آ رہیا جی۔ ہلا، تتا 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 تتا۔ ایہہ مندری اے تولے دی۔ آئے ہائے۔ ہائے منہ نالوں کنڈ سوہنی میرے، عینکڑے جیہے ڈھولے دی۔ ہائے ہائے ہائے۔ اوئے میں گنا پٹیا، کوئی طوفان نہیں آ گیا؟ او توں کس توں گنا پٹیا؟ چلو جی۔ 420 نہیں ہے، بندہ بہت چنگا۔ ایہدے اندر وی پیار آ، باہر وی پیار آ، اتے وی پیار آ، تھلے وی پیار آ۔ پیار ہی دیندا، پیار ہی لیندا، پیار بھریا بندہ۔ اتے تھلے والا کٹ لیو۔ میں نا جی دس رہیا سی وی آہ بوہڑ آ نا، ہن جداں مغرب ہون والی اے، شاماں دی اذاناں ہون والیاں۔ ہاں جی۔ ایہدے تے چڑیاں، طوطے لکھاں دے حساب نال آ کے بہنے۔ نہیں، صحیح ہے۔ ہن ویسے اگے نالوں گھٹ گئے، اگے لکھاں دے حساب نال ہی۔ چوری ہتھ تے بول پیا۔ میں نہیں سی گھٹانا، اک طوطا وی نہیں سی گھٹانا۔ توں ہتھ تے بول پیا۔ ایہہ نا اودوں کالے انجن چلدے سی، تے اوہ کالا انجن جدوں نواں نواں چلیا نا، تے لوک اوہدے توں ڈردے سی وی پتا نہیں کوئی بلا ایہہ۔ توں یقین کریں وی دسدے آں، ایتھے ساڈا بندہ اک، جدوں کالا انجن آیا نا، اوہنے دوروں آندا دیکھیا، اوہنے اینا رگ پٹھیاں دا وڈھیا، اوہدے اگے سٹ تا وی وچارا پتا نہیں کدوں دا بھکھا تریا وی کھا لؤ گا۔ ہاں، سدھے بندے سی۔ سدھے بندے سی جی، ایہہ چ کوئی شک نہیں۔ السلام علیکم، ست سری اکال۔ اج دا اک ہور ولاگ تہاڈے روبرو آں۔ اسیں آں انجم سروئے دے کول، فیس بک تے بڑا مشہور انجم سرویا ساڈا دوست ہی آ۔ رستے چ جان ڈئے ساں، رستے چ ڈھگے دس پئے تے بھائی صاحب آہندے وی اسیں ڈھگے جھوٹنے ذرا، سہاگے تے چڑھنا، اوہ سواد پرانا لینا، پرانے پنجاب والا۔ آہندے میں سہاگا واہندا رہیا۔ کیوں بھا؟ ہاں جی، بالکل، بہت واہیا۔ چڑھدے رہے سہاگے تے؟ میں کہندا میں جھوٹی بڑی لیتی آپدے ابو توں۔ اچھا۔ لتاں چ بہندا ہوندا سی میں۔ چلو جی، ہن تت تت کر کے وہاؤنا۔ ہاں، ہاں، ہاں۔ بھا۔ آہ ڈھگیاں تے چڑھ کے آ رہیا انجمن تیرے کولے۔ آہ دیکھو، بڑا نظارہ آ رہیا جی۔ ہلا، تتا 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 تتا۔ آہ ہا ہا۔ بہت چراں بعد اج، مینوں لگدا وی 30 سال ہو گئے ہونے۔ 30 سالاں بعد میں سہاگے تے چڑھیا۔ جھوٹی وی بہت لیتی ہے باپو دے پیراں چ بہہ کے۔ ایہہ وکھرا ہی سواد ہے۔ آہا ہا، دیکھو، ایدھر ہجے وی ایہہ چیز ہے، ساڈے کنی بالکل ختم ہو گئی ہے۔ واہ، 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 واہ۔ آ جا چاچا، کیوں؟ آؤندا نا چاچا مینوں۔ لو جی، پرانا سواد لیا لے۔ پورا سواد آیا۔ ہیں؟ میں کہندا، 30-40 سال ہو گئے جی، میں سچی کہندا۔ بڑی اسیں اس طرح لتاں پھڑ کے نا باپو دیاں تے پچھے بہندے ہوندے سی وی بس اوہی ساڈے واسطے ایں سی وی جہاز دی جھوٹی ہے۔ پر تہاڈے کنی ایہہ کلچر سانبھیا ہویا بہت۔ ہے ہلے وی ساڈے تے ہون دیاں گلاں، ہلے ساڈے ہیگا، مطلب، اوہ میں اکثر نا، اوہ ساڈے اوہ جیہڑا ڈھگا ہوندا سی نا، ہاں جی۔ اوہدے پھالا پھولا وج جانا، مینوں اوہ بڑا چنگی طرح یاد ہے۔ ہاں، ہاں۔ تے اوہ اک ڈھگے تے پھالا وج جانا تے اوہ دادے ہوراں کولوں گالاں پینیاں ابے ہوراں نوں۔ ہاں، بالکل۔ تینوں ہلے تک چلاؤنا ہلے تک چلاؤنا نہیں آیا۔ اک آر ہوندی سی پرانی، ایہنوں ساڈے پرانی کہندے آ سوٹی نوں۔ اوہدے موہرے اک چھوٹی جیہی آر لگی ہوندی سی۔ آر لگی ہوندی سی، اوہ کل۔ کل جیہا، ہاں، کل، کل۔ ریتی نال۔ ریتی نال رکھ کے فیر اوہ وچ ماردے، فیر اوہ اگے تردا۔ ہاں۔ بڑا ودھیا کلچر ہے۔ چنگا چاچا۔ اوکے جی، رب راکھا۔ اوکے جی، رب راکھا۔ چلو جی، بہت پرانا پنجاب سارا کجھ ویہندے ویہندے جاواں گے اودوں تک، کیوں بھائی صاحب؟ بالکل جی، آہ دیکھو، سارا کجھ ساڈے ورگا ہی ہے، سیم۔ کماد کھڑی ہے، بڑی ودھیا فصلاں نیں، نروئی زمین جیہنوں کہندے آ، ڈاکر زمین، پوری زبردست زمیناں نیں، بڑا ودھیا۔ ساڈے سمی آ۔ سمی آ۔ نال ساڈے ہر کمل۔ کمل۔ کمل ہے جی۔ کمل جیت۔ کمل جیت کوارا۔ کوارا۔ چھڑا ہونا۔ چھڑا۔ ایہہ ویکھو جی۔ ہاں جی۔ گنا چوپنا؟ ہاں جی۔ کماد بہت چنگا وا، ویکھ نا پرے سمی۔ دھر لاں گے وچ، اوتھے چوپاں گے اوہدے کولے۔ پر چھیلی کراؤنی پینی نال پہلاں۔ کرا داں گے۔ کرا دو گے؟ ہاں، ہاں۔ چلو۔ لو جی، پاکستان دے وچ آئیے، گنا نہ چوپیے فیر سواد نہیں۔ بہت چر ہو گیا گنا چوپے نوں۔ ساڈے ہیگا ہے، پر ٹائم نہیں لگدا۔ ایدھر دیکھدے آں آپاں، گنا منگدے آں آپاں۔ آ جاؤ۔ السلام علیکم جی۔ نال چھیلی وی کراؤنی آ۔ اک گنا دے دیو۔ مینوں پتہ وی کہندے ہوندے نیں وی جٹ گنا نہیں دیندا ہوندا، کہندے بھیلی دے دیندا اے۔ اونا کو کم کر دیندے آں، چھل دیندے آں، چھل ای کر دیندے آں نال۔ کی حال اے؟ وعلیکم السلام جی۔ کیا حال ہے جی؟ کی حال اے؟ ٹھیک آ۔ ایہہ کیہڑا وا، کیہڑی کمپنی آ گنا؟ ایہہ کمپنی چنگناٹھ۔ کیا حال ہے جی؟ ایہہ چائنا؟ اچھا، چائنا دا وی گنا ہوندا؟ اوہ نہیں نہیں، چائنا کہنا، انڈیا بڑا چلدا نا۔ آ داتری، اک منٹ پلچھی دئیں۔ ایہہ داتری تاں دے موڑ، اک منٹ۔ لے کم کرا لو ساتھوں کوئی۔ نہیں، اوہ داتری پھڑنا، اوتھے گنے چھل لو۔ آہ داتری، اوہ دوجی۔ آہ داتری پھڑ۔ ہاں، بہہ کے، بہہ کے۔ نہیں، ایہہ کھڑ کے چھل رہیا سی نا۔ نہیں، اوہ تاں کھوری لائی دی ہوندی آ، پچھی دی آ کھوری بس، ایویں۔ بہہ نا، اک منٹ تھلے بہہ۔ ایہہ ویکھو نا، تسی اینا کم نہیں کرنا، ایہہ ویکھو، ایتھوں جا کے نا، ایہہ کر دیو۔ ہاں۔ ہاں، ایتھوں جا کنی توں۔ ہتھ بچا کے۔ ہن سانوں گنا تاں دے دیو گے۔ نہیں، اسی آکھیا وی اونا کو گنا چوپن جوگا کم کر لئیے۔ نہیں، انسلٹ نہیں کردے۔ مذاق کرن ڈئے آ۔ آہ گنا اپنا ہیگا۔ ایہہ اینا کو تاں کم کرتا نا اسی نے۔ جدوں وی ناصر کولے آؤنا، اسی کوئی نہ کوئی کم لا لیندے سانوں۔ کدے گوہا سٹن لا دیندا۔ ودھیا جیہا مٹھا جیہا گنا کڈھ دے چاچا اک۔ ایہناں اوتھے جا کے چلدے آں۔ اک واری مارو تسی منہ۔ ایتھے رکھ۔ کنی دیر بعد چوپن اے؟ 30 سال بعد۔ ہیں؟ 25-30 سال بعد۔ نہ، گنا وی؟ ہیں؟ گنا چوپن ڈئے۔ سال کو پہلاں۔ سال کو پہلے چوپیا۔ ہاں، میں تے 30 سال دے بعد۔ ایہہ ولاگ بن رہیا نا، اس کر کے فیر پرانا بندہ کردا کم۔ تسی پھڑو گنا، اک پھڑو۔ جنے تسی مٹھے او، اونا ای مٹھا اے۔ واہ۔ جنے پاکستانی مٹھے نیں نا، اونے مٹھے۔ دریا دل نیں، اونا ای گنا مٹھا اے۔ آ جا۔ جنیاں مرضی تصویراں، چاچا جیندا رہ، نوری دا تاں ڈائیلاگ مار۔ کرو گے جی؟ کھلو جا اک منٹ۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ اک منٹ کھلو جاؤ۔ ہاں۔ ایہہ ماروں گا نوری ناتا دا ڈائیلاگ۔ ہاں۔ توں اگوں مصطفیٰ قریشی والا۔ چل وی۔ ہائے، کی گل، گنا نہیں دیندا بھین دیا ویرا؟ اوئے، میں نہیں او دینا۔ ہائے توں، دوبارے کر، دوبارے کردے آں۔ اوئے میں گنا پٹیا، کوئی طوفان نہیں آ گیا؟ او توں کس توں گنا پٹیا؟ اوہ ایتھوں ٹرنا ای نہیں۔ اوئے اسی، ہاں چلو۔ اوئے اسی اک گنا پٹیا، تیرے اونج چلونے لڑ گئے چاچا۔ او توں کس توں گنا پٹیا؟ اوئے کوئی گانا سنا دے اوئے نتا۔ سن لا سوہنیے۔ سنا۔ اسی سناون جوگے ای آں۔ فیر سنا۔ ایں کیوں ٹردا ایں جیویں پچھے کچھ اڑیا ہوندا اے؟ پیراں دے سناواں۔ سنا دے گانا نتا۔ مڑ کتھی ڈلا گئے، سریے نکو مانگے کتھی ڈلا گئے۔ سریے یاری موڑا لا کے دگانا۔ کریے مندری تولے دی۔ ہائے ہائے۔ منہ نالوں کنڈ سوہنی میرے نکڑے جیہے ڈھولے دی۔ ہائے ہائے ہائے۔ ہائے قلندر۔ اوئے خوش کیتا ای اوئے نتا۔ اوئے اسی خوش ای کرنے آں۔ ہائے ہائے ہائے۔ چھا گیا وی، چھا گیا۔ اوکے جی، رب راکھا دوستو۔ بندہ پچھان لیا؟ ہاں جی، ہاں۔ کون ہے؟ ناں نہیں پتہ۔ گرچیت ہے میرا۔ فلم ویکھی ہونی؟ ہاں جی، فلم ویکھی۔ کیہڑی؟ 420۔ ہاں جی، اے ہن واقعی پچھان لیا بھائی۔ گنے وی چوپ لئے، ڈھگیاں دی سواری وی کر لئی۔ سواری وی کر لئی۔ راہ پئی آپاں انجم اڈیکن ڈیا، فون تے فون کرن۔ نہیں، دیکھ، اسیں نے گنے وی تاں چوپے نیں کہ آپدی دیہاڑی کر کے چھل کیتی ہے، فیر اسیں اپنے کوئی اس طرح نہیں، پر اوہناں وچاریاں نے بہت پیار دتا، سارے اوہ آ گئے بائی ہوری۔ اوہناں نے بڑا پیار دتا یار۔ میں ایہناں نوں کہہ کے آیا، میں کہیا، پاکستانیو، جنے تسیں آپ مٹھے ہو نا، اونے گنے مٹھے نیں۔ ہائے ہائے ہائے۔ استغفار۔ ہور جی، کی حال چال؟ بہت ودھیا، بہت بہت مبارکاں وڈے فون دیاں۔ دیکھ لو، انڈیا توں پارٹی لین واسطے آیا۔ ہاں، فل سائز لیا۔ فل۔ وڈا سائز موبائل۔ وڈا سائز۔ وعلیکم السلام۔ 15 نمبر۔ ناصر ڈھلوں وی فل سائز۔ السلام علیکم۔ Full size. کی حال چال؟ ٹھیک ٹھاک؟ صحت ٹھیک ہے؟ ایہہ جی انجم سرویا صاحب دی 16 دری۔ 16 دری، اچھا۔ ایہہ 12 دری بنوائی سی، ہاں جی۔ 16 دری۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام، سارے بھراواں نوں۔ السلام علیکم جی۔ یہ ہمارا ڈیرا ہے۔ 16 دری۔ اتوار کو ملاقاتوں کا دن ہوگا۔ واہ جی واہ۔ ڈیرے لے نواں دتا، ویکھو تھلے، اج ہی تازہ لے دتا۔ واہ جی واہ، واہ جی۔ کیا بات، کیا بات ہے سرویا صاحب دی۔ اوہ ولاگو ولاگی ہوئی پیا، گانہہ گئی۔ اوہ ساڈے والا موبائل گانہہ کریں۔ گانہہ ڈردا کیوں؟ آئی فون اپنا وی۔ وڈا فون ہے۔ اپنا ہن کوئی فل سائز ہے۔ میرے وچ واڑ دے بھائی، پچھانہہ کر لے۔ ایتھے رکھ، ایتھے رکھ۔ لو جی، میں جیہڑا تہانوں دسیا سی سویر دا میں مہمان دا انتظار کر رہیا، اوہ ساڈے آ مہمان آ جی، چڑھدے پنجاب چوں سٹار جی، اصلی سٹار جی۔ ہاں جی، اصلی نقلی سٹار۔ ایہہ منجے، ایہناں نے 14 واری جگہ بدلی ہے ایہناں دی۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ چاء ہی بہت سی جی تہاڈے آن دا۔ بہت گوڈے گوڈے چاء۔ گلو کرن ڈیا۔ ہاں، چہرہ گلو کردا، ایہہ تہانوں دسیا سی ڈاکٹر صاحب نے۔ ایہہ جی بہت بہت چنگا لگیا جی تسیں آئے، بہت تہاڈی مہربانی۔ ہن شام ہو رہی ہے، جے جانا تے فیر ہنیرا نہ کرو۔ ہاں، تے ہنیرا نہ کرو، تے حالات وی ٹھیک نہیں، راہ وی خراب آ۔ پیسے کھوہ لیندے۔ پیسے کھوہ لیندے آ۔ پچھے جناب ایہناں نے اپنا مجھاں دا، گائیاں the form بنایا۔ واہ جی واہ۔ کھرلی بنائی ہے نیویں بالکل، مجھاں لمے پے کے توڑی کھان۔ نہیں یار، مجھاں ہوندیاں ہی نیویاں۔ ہن مجھاں ساریاں ناصر ڈھلوں تاں نہیں نا ہوندیاں 8-8 فٹیاں۔ ویکھو، تہاڈے آؤن تے وائرنگ سرویا صاحب کرا رہے آ، لائٹاں۔ ہاں جی، وائرنگ کھلی، وائرنگ دے خرچے کھلے۔ دکھاؤ جی اتے۔ ہاں جی، ہاں جی۔ ہاں جی۔ کھلے خرچے کردے آ۔ ہاں جی، کھلے۔ اچھا، 16 دری آ ایہہ؟ ایہہ 16 دری آ جی، ایہہ نویں ایجاد ہوئی۔ مغلاں نے جنیاں بنائیاں سی، 12 بنائیاں سی۔ 12 بنائیاں سی۔ اسیں مغلاں توں دو ہتھ اگے ہاں۔ Very good, very good. اچھا، اوہ ساری سبزی اپنی لائی ہے؟ ہاں جی، اسیں نا جی ایہہ لانے۔ جی ایہناں دی گائیں ہے، وکھایو گائیں۔ نہ یار، ہیلو، نہ دکھا یار۔ نہیں، ایہہ ساڈی نہیں ہیگی، ایہہ ساڈی۔ کوئی بندہ بنھ گیا، اوہنے جھٹ تے لے جانی۔ ایہہ دوجیاں نوں کردا گلاں تے گاں دی ویکھ لے۔ یار، ڈنگر بیمار وی تاں بائی چیتے ہو ہی جاندے آ، ہیں۔ ہاں۔ اوہ تھوڑی سوت نہیں آ رہی، اوہنوں ٹک ہویا۔ اچھا۔ ہاں جی، اوہ تاں کر کے۔ کنے مہینے ہو گئے؟ بس ہن ہو جانی سوت۔ ہاں جی۔ بندے آکھیا وی ہر ویڈیو چ تیری گاں آؤندی، توں آہنا کسے دی آ۔ ساہ والی شے بابا، ہن اوہنوں کھوا تاں رہے آں اسیں، تے ہن نہیں موٹی ہوندی، ہن اوہ وی ضد لائی کھڑی۔ صاحب، کی لایا؟ ایہہ جی ہیگا کھیرا۔ اچھا۔ ہاں جی، آہ پہلا سارا آرگینک ہے؟ ہاں جی، اوہ کی ہوندا؟ ساڈا ہی آ۔ ساڈا ذاتی آ جی، زمین وی ذاتی، لایا وی۔ پتہ وی آرگینک ہے کہ نہیں۔ نہیں، ساڈا ہی آ بائی چیتے، اسیں ایتھے اپنی زمین چ ہی لایا۔ آہنا وی آرگینک ہے۔ ہاں ہاں، دس تاں رہیا، ساڈا اپنی زمین چ آ، کسے دا کوئی حصہ نہیں وچ۔ اچھا، اچھا۔ ہاں، زمین۔ ذیشان یار، آہ اک تاں کھول تاں سہی آ۔ ایہہ جی اپنا کلا لایا جی۔ ایہہ جم رہیا ہن۔ آہ وچ جال پا تا، ویلاں چڑھ جان گیاں۔ تے سائیڈاں تے لایا کریلا، وچوں انج کھیرا چڑھوگا، اتوں دی کریلا آ جوگا تے وچوں دی اسیں جا کے توڑ لاں گے۔ اچھا۔ ہاں جی۔ ہاں جی۔ تے ویڈیو کتھے بنائے گا؟ ویڈیو فیر جدوں ہو جوگا، فیر وچ وڑ جایا کراں گے۔ وچ یار نا حبس بہت آ، گرمی، شاپر نے انج وچ نا گرمیاں بنائیاں۔ گرمیاں، فیر ایہدے کر کے تاں فیر ہوندا نئیں، سیال چ نئیں ہوندا نئیں۔ ہاں جی، بے موسما کم کریا نا جی۔ موسما کم اے۔ تے اوہ اگے مرچ لائی آ۔ اچھا، فیر اوہ گائیں نوں کھیرا وی پاؤنا اے۔ ہاں۔ ہے نا؟ سلاد کھاندیاں گائیاں۔ اوہ تاں ہی سمارٹ آ اوہ، سلاد کھاندی۔ چل ایدھر دی رکھ۔ ایدھروں پچھے دی ہو جا۔ ایہہ جی چائنا مٹی آ ایہہ۔ اچھا۔ ایہدے چ لاندے آں بیج۔ آہ ڈشاں نا، آہ ڈشاں دے وچ بھر کے وچ بیج لاندے آں تے ایہدے چ طاقت ہوندی آ، اوہ فیر بیج جم جاندا۔ اوہ دیکھو جمی ہوئی، میرا جو ایویں اوہ گلا خشک کرا رہیا، اوہ دیکھ لو۔ ہاں، تسیں، میں تہاڈا آہ کم دیکھ کے مینوں بڑی خوشی ہوئی۔ ہاں جی، ہاں جی۔ کم بہت ودھیا۔ اسیں مٹی نال جڑے ہوئے آں جی۔ بالکل جی، بالکل۔ اچھا۔ آہ جیویں توری اے۔ ہاں جی۔ ایہہ توری وی، توری ہن لاؤ گے؟ ہاں، کالی توری ایتھے تیار کر لئی اے۔ اچھا۔ تے ہن اسیں فیر کھیتاں چ لا داں گے۔ آہ ٹماٹر نیں۔ ہاں جی۔ مٹی نال جڑیا تنی اینوں مٹی چ۔ نئیں، اسیں، میں کہیا جی، مٹی نال جڑے لوک آں اسیں۔ ناصر تے وقار پنڈا طرح کیمرے نوں جڑے ہوئے نئیں ہے جی۔ اسیں مٹی نال جڑے ہوئے آں۔ آہ ٹماٹر آ، اوہ کالی توری۔ کالی توری اے۔ کالی توری۔ موبائل ایہناں نالوں وی وڈا لے لیا تسیں، جڑے ایہہ آ فون نال۔ ہاں۔ موبائل ایڈا چکی پھردے۔ موبائل فل سائز لیا۔ Full size. ہن اوہ چ ویڈیو بن رہی، نئیں تے میں وچ دکھاندا۔ ایہہ کی لایا ہویا بائی؟ ایہدے وی آہ لاؤ گے؟ ہاں جی، ایہہ۔ اچھا، ایتھے توری لاؤنی اے جی۔ جال پاواں گے۔ یعنی کہ بھا جی، ایہہ سیالاں وچ تاں توری ہوندی نئیں، توری گرمیاں چ۔ میں دسدا، اسیں نا سیالے نوں گرمیاں بنا رہے آں۔ اسیں وچ ریکارڈ نہ کریو، اسیں بھیڈ نوں پتالو لا رہے آں۔ کی کہندا؟ بے موسما کم کر رہے آں۔ نئیں، ودھیا گل اے جی۔ ہاں۔ بہت اچھی۔ بڑی شے یار۔ ہاں، بے موسما کم۔ چلو، چلو، مامے دے کول ہو۔ ہاں جی، ہاں۔ لا دے۔ ہاں، ہاں، ماما آندا۔ ماما، او چل، اسیں 2 منٹ اودھر نوں آنے آں، فیر ویڈیو چ نہ آ جائیں، اگے نوں چل۔ ایہناں نوں نہ پتا لگے وی اراں آ رہیا سی۔ ایہنوں میں ٹیلی فون کریا سی، میں کہیا چڑھدے پنجاب چ آ رہے آں۔ ایہدے نا، ایہہ ایڈا ایہنوں چاء چڑھدا نا وی چڑھدے پنجاب چ، ایہہ دھرمیڑی دا۔ اچھا۔ ہاں، ماما میرا۔ دھرمیڑی کتھے پیندی اے ایہہ؟ اچھا، تے ایں کہہ جی۔ نئیں، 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 نئیں بھا جی، میں ناں سنیا بائی گاڈ۔ دھرمیڑی بڑی مشہور۔ بڑی مشہور اے، میں ناں سنیا ریئلی۔ اوتھے نا کینیڈا چ دھرمیڑی دے پنڈ دے گئے 20-25 جنے۔ کہندے اوتھے جیہڑے اوہناں نے اوتھے گھر بنائے نا کینیڈا چ، اوتھے ناں وی دھرمیڑی رکھیا۔ واہ جی واہ، کیا بات۔ دھرمیڑی۔ دھرمیڑی۔ آہ تاں وڈیاں ہوئیاں، ایہہ کی اے؟ ایہہ مرچاں۔ شملہ مرچ جیہڑی، ہاں جی۔ جیہنوں اوہ کہندے آ گرین مرچ وڈی۔ ہاں جی، ایہنوں، آ جاؤ ایہنوں۔ ہن کھالا دھیان نال ٹپیو پہلاں۔ نئیں، نئیں، میں تاں دریا ٹپ جانا۔ دس ناصرا۔ آ یار، میری گل سن بائی چیتے۔ ہاں جی۔ انصاف کریں یار، میری گل سن۔ میں ٹپ گیا سی۔ اوئے گل سنیو اک منٹ۔ میں ٹپ گیا۔ ایدھر ویکھیو ہن، اسیں سارے گئے ٹپ، کھالا وڈا سی۔ ہن ایدھر ویکھیں، انجم سرویا آ رہیا۔ نہ یار۔ اوئے، انجم سرویا نے کھالا ٹپنا۔ اک تاں نا وی زیرو توں بھج گیا اوہ پچھوں تے کھالا ٹپیا جاندا۔ ایہہ لاگوں ای۔ اوہدی وجہ میں دس دینا۔ ہاں۔ میرے ذرا جیہا پیر تے سٹ لگی سی۔ اودوں پیر تے سٹ لگی۔ اوہ دوائی وی سی۔ میرے کولوں نا پچھوں اوہ جیہڑا لئی دا پچھوں کی سٹارٹ نئیں پورا لیا گیا۔ اک گل تے دوجا ایہہ کھالے اس توں وڈے وڈے وی ٹپدے رہے آں۔ اوہ تاں کھالا سیگا اس توں دریا۔ فیر جدوں میں ٹپیا نا تے اوہ میرا تھوڑا جیہا نا اوہ وجیا جا کے اگے، میں ڈگ گیا۔ بندے ڈگ جاندے ہوندے، جیندا بندہ ڈگ جاندا۔ ایہناں نے کڈھن والیاں نے نا مینوں اک تاں کڈھیا جیویں کھوہ چوں کتا نئیں کڈھی دا، ایداں اوہنے کہ بھنڈر نے پھڑیا مینوں گلامے توں، ایداں دھرو لیا اوہنے۔ دھرو کے نا تے اگے نکی جیہی کھالی سی، بھلا اوہدے تے مینوں کی لوڑ سی دھکا لان دی۔ اوہدے تے مینوں پھڑ کے نا ایتھوں ایہہ انج سٹیا، میرا بوتھا جا کے وجیا تھلے۔ میں عدالت چ کیس کرنا، اوہنے ویڈیو وی لا تی۔ اچھا۔ تے ہاں، ایہہ آیا کرن گے تاندلے تریک تے، ایہہ تے ناصر ڈھلوں۔ ناصر ڈھلوں۔ سویرے تڑکے بیٹھے آیا کرن گے اٹاں تے۔ آہ دیکھو فیر آہ اپنا مرچ۔ ہاں جی، ایہہ ساری اوہ مرچ ہیگی۔ ایہہ اپنا شملہ، شملہ شاہ۔ تہاڈے وی شملہ کہندے آ؟ شملہ۔ ہیں جی؟ ہاں، ہاں۔ اچھا۔ شملہ مرچ۔ شملہ مرچ۔ ہاں جی۔ ایہہ وی بے موسمی اے۔ اچھا، فاصلہ وی پورے پورے تے لائے۔ ہاں، پورا من کے فاصلہ، ایہہ سوراخ کڈھے، فیر آہ جیہڑا شاپر پایا نا، ایہہ تھلوں گند نئیں جمدا، فیر گوڈی نئیں کرنی پیندی بار بار۔ ایہہ ودھیا اے جی۔ اسیں بڑی شے آں جی۔ بڑی اے۔ ہاں جی، ہاں، اوہدے چ کیہڑا اولھے والی گل آ؟ نئیں، گل صحیح اے، نئیں ساڈا آہ متھے ہی نئیں مان ہوندا۔ ہاں، ایہہ ساڈا کم تے رائیاں دا، تسیں سروئے جے نا۔ نئیں، ایہنوں گنڈھے لگنے یار، ایہہ مرچ آ۔ ایہہ مرچ۔ ہاں، ایہہ رائیاں دا کم اے ویسے، ہے نا؟ جاں ساڈے ملیرکوٹلے والے کردے آ۔ دیکھو جی، پیسہ آندا ہووے نا، تے فیر رائیاں والا وی کر لو۔ ہاں، صحیح گل اے، صحیح گل اے۔ بجھ کے بوٹا۔ خان صاحب بنے پھر رہے۔ اسیں تے خان صاحب نئیں بنے۔ ایہہ سارے ای اے دور تک، ہے نا؟ چلو جی۔ ٹر پھر کے جیہڑی سیوا ہو جاندی اے نا، اوہ بہہ کے نئیں ہوندی۔ بہہ کے نئیں ہوندی، صحیح گل اے۔ صحیح گل اے، ماشاءاللہ۔ ایہہ بائی چیتے نوں آہ سبزہ دکھانا نا جدوں، آہ کچا ساگ کھلوتا دکھانا۔ اچھا جی۔ تے ایہنوں کجھ کھوان دی لوڑ ای نئیں۔ سانوں کھوان دی لوڑ نئیں، وچ چھڈ دیو۔ اچھا۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ واہ جی واہ۔ میں نا جی تہانوں دکھانی ہن اک شے۔ جی۔ ناصر کتھے؟ ناصر آ جاؤ۔ تہانوں دکھانا ایہہ آ۔ چلو اوہ تاں میں اگے جا کے دکھاؤں گا۔ آہ ریلوے لائن آ ساڈی، ایہہ پرانے وقتاں دی، ایہہ ہندوستان چوں آندی اے، ایہہ کراچی جاندی شورکوٹ توں۔ ایہہ ایدھروں فیروزپور؟ ہاں جی، ایہہ جدوں پاکستان 1947 توں پہلاں دی اے، ایہہ انگریزاں نے وچھائی سی۔ اچھا جی۔ ہاں جی۔ تے ایدھروں ایہہ یعنی کہ ایدھر کی پیندا اس سائیڈ تے ساڈا؟ لاہور آ ایہہ۔ نئیں، لاہور تاں اودھر پے گیا، ایدھر کی پیندا؟ ایہہ سدھی لاہور جا رہی اے۔ اچھا۔ لاہور جا رہی، ہاں، لاہور توں اگے۔ میں کیہا ہندوستان نوں کیہڑے پاسوں دی جاندی اے وی اوہ کہندے۔ لاہور توں گانہہ اگے نوں جاندی اے۔ لاہور توں، اوکے، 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 اچھا جی۔ ایہہ لاہور جاندی اے۔ ہاں جی۔ تے اودوں چلے سی کالے۔ ساڈے نا اوتھے، اپنا جتھے حسینی والا، جتھے پریڈ ہوندی اے، اوتھے بس اوتھے تک ای اے۔ اچھا، اچھا۔ لیہ اے جیہڑی، اوتھے اگے ختم ہیگی، اوتھے بند ہویا پیا، سٹیشن وی اوویں ای آ اوہ۔ آ جاؤ۔ ایہہ نا اودوں کالے انجن چلدے سی، تے اوہ کالا انجن جدوں نواں نواں چلیا نا، تے لوک اوہدے توں ڈردے سی وی پتہ نئیں کوئی بلا ایہہ۔ توں یقین کریں وی دسدے آ، ایتھے ساڈا بندہ اک، جدوں کالا انجن آیا نا، اوہنے دوروں آندا دیکھیا، اوہنے اینا رگ پٹھیاں دا وڈھیا، اوہدے اگے سٹتا وی وچارا پتہ نئیں کدوں دا بھکھا تریا وی کھا لؤ گا۔ ہاں، سدھے بندے سی۔ سدھے بندے سی جی، ایہہ چ کوئی شک نئیں۔ اچھا، فیر بندے نا حقے دیاں چلماں لے کے کھلو جاندے سی۔ اوہ جیہڑا اتے کھلوتا ہوندا سی، اوہ ٹی ٹی یا کیہڑا، جی۔ اوہ وچ اگ بلدی سی نا لکڑاں دی، کالے انجن چ۔ اوہ ڈپھا بھر کے ہیٹھاں سٹدا سی، اوہ چلم دھر لیندے۔ ایہہ اپنا کی، ایہہ مزار جی؟ ہاں جی، ایہہ ساڈے بزرگاں دا جی۔ اچھا، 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 اچھا۔ ہاں جی۔ ایہہ بابا مست آ جی، ساہیوال توں۔ ساہیوال توں۔ رحمت اللہ علیہ۔ ایہہ اوہناں دے خلیفہ دا جی۔ ایہہ مستاں دی اے جی ایہہ لڑی۔ بھریڑی کیہڑا پنڈ کیہا سی؟ دھرمیڑی۔ دھرمیڑی۔ ست سری اکال جی۔ ست سری اکال جی، ست سری اکال۔ میں نا جی دس رہیا سی وی آہ بوہڑ آ نا، ہن جداں مغرب ہون والی اے، شاماں دی اذاناں ہون والیاں۔ ہاں جی۔ ایہدے تے چڑیاں، طوطے لکھاں دے حساب نال آ کے بہنے۔ نئیں، صحیح اے۔ ہن ویسے اگے نالوں گھٹ گئے، اگے لکھاں دے حساب نال ای۔ چوری ہتھ تے بول پیا۔ میں نئیں سی گھٹانا، اک طوطا وی نئیں سی گھٹانا۔ توں ہتھ تے بول پیا۔ چلو کر لا۔ میں کہندا بہتے نئیں، 70,000 گھٹا لا۔ ہیلو۔ نئیں ہونے، نئیں۔ تے بگلے وچ آ گئے، بگلے وچ گننے نئیں ہیگے۔ نئیں، بگلے لگ گئے زیادہ۔ گھٹ جاندے نیں۔ اوہدی اک سمیل ای بڑی بھیڑی ہوندی اے بگلے دی، بگلے دی نا جیہڑی۔ بوہڑ دکھا دے بئی، پچھے نوں ہو کے دکھا دے، پراں نوں ہو کے دکھا۔ 1 لکھ پتہ نئیں ہونا تے آہندا 1 لکھ پرندے بہہ جاندے۔ نئیں بھا جی، بہہ جاندے آ۔ اچھا۔ من لو آپاں ہن آئے آں۔ بابا میری گل سن بائی چیتے۔ آپاں ایہناں کولے آئے آں، من جو۔ اینا تسیں سفر کر کے آئے، ساڈے تسیں کوڑ وی نئیں سننے تے ایہہ برداشت کرنے پینے آ۔ میں کیہا دسیا تسیں تے نئیں کسے نوں؟ نئیں، نئیں، میں اوہ بائی چیتے، نئیں، میں ساڈے نا ایتھے لاگے لاگے جنے پنڈ آ، اوہناں دا بچہ بچہ تہانوں جاندا۔ میں کسے نوں ناں ای نئیں لیا۔ چنگا وڈیرے لک کے بیٹھے رہنا۔ لک کے بیٹھے آ، نئیں تے پورا آؤندا ای نئیں لوگ۔ ایتھے نا تل دھرن دی تھاں نئیں رہنی سی، بندے تے بندہ چڑھ جانا سی، لوک پیار کردے آ۔ ہاں۔ جدوں دی تسیں بنائی اوہ پرانی 420 فلم، ہاں جی، ہاں جی۔ اوس ٹائم دے بندے تہانوں دیکھ رہے آ۔ ہاں جی، ہاں جی۔ ہاں جی۔ ہاں، 420 اگلا کہندا، 420 کہندا۔ ہاں۔ پر ایہہ اوہ 420 نئیں ہے، بندہ بہت چنگا، ایہدے اندر وی پیار آ، باہر وی پیار آ، اتے وی پیار آ، تھلے وی پیار آ، پیار ای دیندا، پیار ای لیندا، پیار بھریا بندہ۔ اتے تھلے والا کٹ لیو۔ ایہہ نا گل کردے ہوندے نیں، پہلاں اسیں اینج بڑیاں ودھیا، سیریس ہو کے بڑیاں ودھیا گلاں کردے نیں، اینڈ they اتے فیر اوہی کر دیندے نیں۔ ہاں جی، اگے تاں ایدھر دیکھو، ایدھر۔ آہ گنو۔ ہاں، ارے، ہور 5 منٹ بیٹھو گے نا، فیر پتا لگ جاؤگا۔ نہیں، ایہہ ودھیا جی، بہت ودھیا ہے۔ ہاں جی۔ ہاں، نہیں، بوہڑ آ، آہ وی پا لئیے تے فیر 1500 ہونا وا۔ ہاں۔ جے اوہ بوہڑ ایدھرلا پا لئیے تے 1500 ہو جاؤگا، ایہہ گل من لینے۔ اوہ نا پیو سیگا، کوئی جھوٹھ بڑے ماردا سی۔ اچھا۔ تے منڈے اوہدے کہیا کرن وی ابا جدوں پروہنے آیا کرن نا، ہتھ ہولا رکھیا کر۔ اچھا۔ اوہ کہندا چلو ٹھیک آ۔ پروہنے آ کے بہہ گئے، اوہ ہن گل سناوے، پرانے وقتاں دی گل شروع ہو گئی۔ اوہ کہندا ساڈے وقتاں چ نا میرا اکھے پیو باندر لیایا، اوہدی پونچھ اکھے 1 مربع لمبی۔ اوہ پروہنے ہس پئے۔ منڈے اوہدے کہندے، ابا اکھے توں بے عزتی کرا رہیا، گھوریا منڈے نے۔ اوہ ابا دا کہندا، اکھے ادھے کو مربعے دی پونچھ اے، ادھا مربع گھٹا گیا۔ رعایت کرتی۔ بندے فیر ہس پئے۔ اوہدے منڈے نے فیر گھوریا۔ کہندا، 2 کلیاں دی پونچھ اے۔ اچھا، ہور گھٹاتی۔ ہور گھٹاتی۔ بندے فیر ہس پئے۔ اوہدے منڈے نے گھوریا، کہندا، وڑو بھانڈے چ، کہندا، کھلو کے، میرا باندر لنڈا ہو رہیا، تینوں اپنی عزت دی پئی اے۔ ہاں۔ اوہ گل اے وی 1500 لکھ ای اے پورا۔ ایہہ لکھاں چ۔ کڈھی جا رہے تسیں۔ آہو۔ وکھا دے ذرا۔ ہاں، وکھا۔ نہیں، نہیں، ہون گے لکھ کو تاں۔ ہن جا کے روٹی کھانی۔ نہیں، نہیں، چاہ پیندے وی نہیں۔ چاہ نہیں پیندے نا۔ یار، بہت پرندے ایتھے، واقعی بہت نیں، پر لکھ نہیں گے۔ پرندے نہیں، پرندے ہور آ جانے آ جھٹ۔ لا لیندے 80,000 تے نا۔ نہیں، میں پورے کرا کے جاؤں، ہن میں جان ای نہیں دینا۔ ہن میں پورے کراؤں گا۔ بہرحال نا، ایہناں دی رونق بڑی۔ ایہہ تاں ہے جی، جیہڑی ایہہ بڑی رونق۔ رانا صاحب، جناب۔ تہاڈی ملاقات اگے وی ہونی؟ نہیں، سچ نہیں۔ وعلیکم السلام۔ اور بھائی جی ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک۔ ہاں، کیا حال چال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ ہاں، ٹھیک ٹھاک۔ بہت ودھیا۔ آ نالے بوہڑ دا ٹور کڈھ آئیے نا، نالے بوہڑ ویکھ آئیے وی کنے پرندے گن آئیے۔ ہاں، ہاں جی۔ اوہ فیر ہنیرا ہو جانا، پتا نہیں لگا۔ جبار صاحب بیٹھو۔ جبار صاحب آ جاؤ ذرا۔ آ جاؤ۔ ساڈی نا اک آن بان ہو گئی اے۔ سرویا صاحب کہندے آ وی لکھ پرندہ بہندا ساڈے کول۔ نہیں، ایہہ چ کوئی شک نہیں ہونا۔ دیکھو جی، میری گل سنو، آہ جیہڑی آہ سنگیت اے بھا جی، ایہہ کناں نوں بڑے سکون دیندا اے۔ ہاں۔ ایہہ کناں نوں بڑا سکون دیندا اے۔ اک سمی دی آواز آ جیہڑی سکون تباہ کر دیندی۔ اک آ چڑیاں طوطیاں دی آواز، ایہہ سکون دیندی۔ ہاں۔ ایہہ جی لکھ چھڈ کے جی سرویا صاحب دا جیہڑا فارمولا اے نا جی، ایہہ ملٹی پلائی جنھے نوں کرنا، لوکاں نے من لینا۔ ہاں۔ ہاں جی، ایہہ جیہڑی گل بنا کے پچھوں ماردے نا اینڈ تے چھکا۔ گل ایہہ اک بندہ اے جی۔ ہاں۔ ٹمک ٹمک بالر نوں بھجاندے رہندے نیں، چھیویں گیند تے چک دیندے نیں۔ جیویں اک بندہ اوتھوں کم چکیا جاندا ایہناں نوں۔ ایہہ بہت جانور اے کمپیریٹیولی۔ دیکھو نہیں، بہت اے، ایہہ چ کوئی شک نہیں۔ نہیں، ہجے آنے آ۔ مغرب دی جس ٹائم ہونی آ نا اذاناں، اس ٹائم اوہناں نے آنا۔ ہاں، ہجے تاں صرف پہلے آئے آ وزٹ کرن۔ اچھا۔ بوہڑ ہیگا ای آ کتے پٹ پُٹ، کیونکہ اوہ تڑکے دے نکلے آ وچارے۔ تے اوہ تاں کر کے ہجے تاں آنا سہی ڈاراں نے، ڈاراں دیاں ڈاراں آندیاں بائی چیتے، ڈاراں دیاں ڈاراں۔ واہ جی واہ۔ ہاں۔ بگلے وی آ گئے۔ آ، بگلے وی آ گئے۔ بگلے سدائے آ اج۔ کیوں؟ ہاں، وی پورے کرنے آ لکھ۔ ایہہ ونگارے بلائے جی بگلے۔ ہاں جی۔ وی جنے ہن توں جانور دسے پورے کرنے۔ ایہہ لکھ پورے کرنے آ۔ ایہدے توں گھٹ نہیں ایس بوہڑ تے۔ نہیں، ایہدے تے نہیں بہندے۔ اچھا۔ ہاں، ایہدے تے آ، سارا دا ٹکانا ایہدے تے ای اے۔ اچھا۔ ہاں۔ اج ہور وی نویاں قسماں دے کئی آن گے۔ ہاں۔ آہندا رانا صاحب 1 لکھ پرندہ بہندا، میں کہیا گھٹا لا تھوڑا جیہا، آہندا نہیں پورے کراؤنے اج تہانوں۔ پورے کرا دینے آ۔ کرا دینے۔ نہیں، میں تاں کہیا رانا صاحب، میں کہیا گن لو، چڑھ جاؤ اتے۔ آہ گن لو بھائی، اپنی کوئی بحث۔ اسیں تاں لکھ توں نہیں کڈھنا۔ ہاں۔ آ رہے آں ہجے۔ ٹیلیفون کھڑک گئے، آ رہے آں۔ لو وی دوستو، اک ولاگ اج دا، پہلا پارٹ ساڈے ولاگ دا جیہڑا ختم ہویا، لمبا واہوا ہو گیا۔ اسیں رات اج ایتھے ای اک ولاگ تہاڈے نال ہور شیئر کراں گے، ایہناں نال گپاں شپاں لگدیاں رہن گیاں۔ دوجا ولاگ کل آپاں تہاڈے نال شیئر کراں گے۔ بہت سوہنا ماحول اے ایتھے، ایہناں دا جیہڑا مامے ہوناں دا ڈیرا، ایتھوں روڈ توں تے واہوا دور دور اے۔ جانور بہت ایتھے بہندے آ کے۔ ویکھو آوازاں سنو، کنا سوہنیاں لگدیاں آوازاں، بہت سوہنیاں جانوراں دیاں۔ سو اس طرح دے ولاگز نیں تہاڈے نال شیئر کردے رہواں گے۔ جے ودھیا لگدے نیں تے کمنٹ ضرور کر کے دسیو وی اسیں ایہہ ولاگز نوں کیری آن کریے، کردے رہیے۔ نال دی نال دوجے ویڈیوز وی کری دے نیں، نال دی نال ایہہ ولاگز وی آپاں تہاڈے نال شیئر کراں گے۔ جتھے جتھے جائی دا، اوہ نیچرل چیزاں، اوہ کلچر پنجاب دا، جو کچھ ایدھر ہے، سارا کچھ تہانوں وکھاؤن دی جیہڑی آ کوشش کردے رہواں گے۔ سو جڑے رہنا ساڈے نال ایہناں پروگرام دے وچ، ایہناں ولاگز دے وچ۔ تے اوہدی گل سنو وی بگلے بگلے ہور آئی جاندے ایتھے۔ تے ملدے آں فیر اگلے ولاگ دے وچ۔ کل انجم دے پنڈ گھر ہی آں اسیں رات ساری۔ کل ہور کسے پاسے دا پھیرا ساڈے پنڈاں پنڈاں دا۔ تے ملدے آں کل، رب راکھا۔